شان مصطفیٰ دے اندر بہت بڑی دلیل ہے۔ لوگ کہندے نے ساڈے ورگے نے چلن دے اندر اٹھن دے اندر بیٹھن دے اندر اللہ دا قرآن فرما رہا سونیا تو اعلان فرما دے انما انا بشر مثلکم یوحا الی، اے لوگو میں تواڈے ہی طرح دا انسان تے بشر ہاں، لیکن میرے کول اللہ دا قرآن اتردا ہے، میرے کول جبریل قرآن لے کے آ رہا ہے۔ میں دسنا چاہنا وا پہلا فرق ہے وے یوحا الی، او تیرے تے میرے ورگے نہیں، اونا تے اللہ دا قرآن اتردا ہے، اونا تے رب دا پیغام ہوندا ہے، جبریل نورانی مخلوق لے کے آ رہا ہے۔ پہلا فرق یہ ہو گیا جسمانی طور تے بھی ساڈے ورگے نہیں، جس نبی دا قدم عرشے اولا تمہیں افضل تے آلہ ہے، اوہ اس قدم دے نال لگن والی مٹی او دا مقابلہ کائنات دا کوئی انسان نہیں کر سکدا۔ پھر تو کیویں کہنا ہے او نبی ساڈے ورگے نے، او کھانے دے اندر پینے دے اندر اٹھنے دے اندر ساڈے ورگے نے۔ عاشقاں دا امام کہہ گیا ہے میرے مصطفیٰ دی جتی دا مقابلہ کوئی نہیں کر سکدا۔ پھر جس نے مصطفیٰ دی شان نرالی آپ فرما دینے سر پہ رکھنے کو جو مل جائے نالین پاک حضور۔ ایمان والے جناب والا نبی دا غلام بیٹھا ہے، جنہوں اپنے ماپیاں دے نال محبت ہاتھ اٹھاؤ۔